الرجیم، میں بسم اللہ کراں۔ شہباز بھلوانے دی آل سنگت۔ جیں پیدا کیتی کل خلقت، اوہدی اپنی جد شد کائی نہیں۔ کرے آپ جے کرم تے دوزخ دی ایڈی بھاری لد شد کائی نہیں۔ جو عرض کیتی خالق دے در تے، ہوئی اج تائیں رد شد کائی نہیں۔ میرا رب الطاف جے موڈ اچ ہووے، وت کرم دی حد شد کائی نہیں۔ جناب، توجہ گروپ والیو، بابے آدم ودھایا کنبہ، حسین دے کے دکھایا کنبہ، موسیٰ نیل اچ بچایا کنبہ، حسین کربل گھن آیا کنبہ۔ نوح کشتی اچ بہایا کنبہ، حسین پیدل ٹرایا کنبہ، خلیل اکھیں تے پٹی بدھی، حسین ویہدے کہایا کنبہ۔ جی، میں بسم اللہ کراں۔ محترم بھائی شہباز بھلوانہ صاحب، اساں او بندے نہیں جیہڑے سجن بنا کے وت مکر زبان توں ونجیے۔ سن کھٹیے جدن لٹیون دی، کیوں ڈر نقصان توں ونجیے۔ بھائیوال دے ویکھ کے میلے کپڑے، کیوں بھل پہچان توں ونجیے۔ ہووے لگدیاں واسطے نیت ملوٹی، لگے در جہان توں ونجیے۔ بن گیا رونق پکھیاں دی، کوئی چھوڑ کے شیش محل ٹریا، کوئی جمیا ناز تے نخریاں دا، مکران دی گود اچ تھل ٹریا۔ کوئی بھل گیا مقصد آون دے، کوئی کر کے مقصد حل ٹریا۔ اتھے ہر کوئی درد مسافر ہے، کوئی اج ٹریا، کوئی کل ٹریا۔ جی، میں بسم اللہ کراں۔ محترم بھائی اعجاز بھلوانہ صاحب، تن نال زبان دے سجن جے سجا، گل دوجی تریجی کائی نہیں۔ توں جائز ناجائز کریندا، بس ساڈے ذہن تے کاوڑ آئی نہیں۔ تے تیری نیت دے ڈھول خدا حافظ، اوئے اساں اپنی نیت وٹائی نہیں۔ کل لوک حیات نوں ایہہ نہ آکھن، توں وی لگدیاں نال نبھائی نہیں۔ میں کہیں دی اکھیں دے عرش تے بہوں چڑھ آوساں، مگر کمند تے ہتھ کدی نہیں کہیں نوں رکھن دتا گوندلا، اساں کہیں نوں یار پسند تے۔ تے لہو جگر دا ویٹ یار چھڑیسی، تیری خاطر ہک ہک بند تے، سر دتیاں کوئی نہیں گھاٹا پوندا، کسے لگدے غیرت مند۔ جی، میں بسم اللہ کراں۔ شہباز بھلوانے دی آل سنگت۔ توں جن ودا موڈھیاں نال رلا، ساڈی ذات نوں کوئی پرواہ نہیں۔ ساڈے بھرم دی کدھ تیرے سجن بے جرتے کسے قیمت سکدے ڈھا نہیں۔ بھلوانہ صاحب، ٹھگ ٹھگاں دے بیلی نہ ہوندے۔ او اجے ویلے ہی ہو گمراہ نہیں، جدوں انہاں سٹیوئی ودا ہر نوں آکھسیں بندہ درد تے ایہو جیہا نہیں۔ آپ گوندل صاحب، کدی وسدی رت اچ آ ونجیا، ناں ٹرن the لیندے ای کوئی نہ، تن من تے دھن تے دل جے شے رب ساہ سرپیندے ای کوئی نہ۔ ہتھ رس کے رات نبھا چھڈنی، سر بانہہ توں چیندے ای کوئی نہ، تقدیر چ سجن جدا کیتا، نہیں تے چھوڑ کے ویندے ای کوئی نہ۔ جی، میں بسم اللہ کراں۔ محترم بھائی کاشف صاحب، بہت اعلیٰ۔ من تیرے جیہا سجن وی چھڈ ویسن، کدی سوچ وی سکدے ناسے۔ ساڈا رشتہ پیار دا بن گیا ہا، چلو خون دے لگدے ناسے۔ ساڈی سنگت آئی سچ تے کھریاں دی، کدی کوڑ تے ٹھگدے ناسے۔ موت رب دے وس حیات جو ہوئی، نہیں تاں نکھڑ کے تگدے ناسے۔ گوندل صاحب، کئی آئے پردیسی چار دیہاڑے، میرے دل لئی سامنے وس گئے۔ پئے وسدے نجن وی سینے وچ، ایں تیر نگاہیں دے کس گئے۔ جداں بخت دی کھیڈ عروج تے اپڑی، بھن ساڈیاں رونقاں نس گئے۔ ہن کملیاں وات ڈڈھیندا وت نہیں درد ٹکانے دس۔ سر دتیاں کوئی نہیں گھاٹا پوندا، کسے لگدے غیرت مند تے۔ کاشف صاحب، جیندی آس تے اگلا پہر ونجالا، او دیگر بنیا سائیں نہیں۔ کیتے وعدیاں توں مل مکر گیا، اس اوکھ اچ نپیاں باہیں نہیں۔ تے جیہڑے دعوے کر کر آہدا ہا، اساں پھٹنا مردیاں تائیں نہیں، او درد ویراگی بختاں دا آیا لوڑ اچ نظر کدائیں نہیں۔ لا سر ونجی غربت مونجھ کر سٹی، بندے بندے توں شرم دیوائے، جملہ احباب دی نظراں چوں میرا درد قیام مٹائے۔ ہر دولت مند انسان دیاں من جتیاں کول بھائے، کے لاہنا ہا تیں عید دے، میتھوں اپنا شہر پنائے۔ بھائی شہباز بھلوانہ صاحب، میرے وانگ محبت کہیں نہ کرنی، گل کر لے ذہن نشین ہے۔ ساڈے ناں دیاں اج پیا قسماں چینا، کل سمجھیں نہ توہین ہے۔ ترٹی سنگت تاں عابد یاد کریسیں، سچا دا ہا مسکین ہے۔ کسے کوئی نہ آکھنا ہر گل تے آمین، آمین، آمین ہے۔ ونج وسدا بدل اسے پاسے گوندل صاحب، جدے ہوندا زور ہوا دا، تیری شروع توں نیت اچ فرق رہیا، من شوق آ یار وفا دا۔ گل لکھ جے ہک یاد رکھیں، اج دور ای شرم حیا دا، پھٹے دودھ دا دانش ویٹ چھڑیندا، بھاویں ہوندا نور خدا دا۔ صاحب، غربت نوں انج نہیں آکھنا، غربت نوں آکھنا با اللہ پاک دی نعمت، ست بسم اللہ، تیرے کتن نہ بول ولیساں، تیری جتی تے رکھ کے تاج تے شاہیاں، تیرے نال میں سنگت نبھیساں۔ بھاویں پنڈنا پے گیا کاسا چا کے، تیرے نال میں سنگت نبھیساں، وت لوک حیات مثالاں دیسی، تن انج تلیاں تے چیساں۔ میں غربت آں وڈے بخت دے راہیا، میتھوں اپنا آپ بچا لے۔ میرے بچ ونج نیت پچھاویں توں، جھٹ سنگتاں نال نبھا لے۔ میتھوں ڈردے ہن وڈے بختاں آلے، توں قدم حیا دا ڈھا لے۔ میں انج لاوارث ہوئی پئی آں، ایڈا ہے لجپال تاں چا لے۔ میں عرض کیتی بئی پڑ لا تاں سہی، تینوں پک ہو ویسی کیہڑا پا تے کیہڑا سیر اے۔ توں پراں پراں بڑی اکھ پکدا، تیرے اندر مغالطہ ڈھیر اے۔ ہتھ ہولا رکھ چن ناظر دا، ایڈے گھول نہ سخت دھنیر اے۔ کتا جیڈے ای پال کے پڑ وچ سٹ گئے، او کدن مریندا شیر اے۔ الحمدللہ سکھی ڈنگ پئے نبھدن، ہتھ سنگت غریب توں دھو کے۔ میرا کیہ گیا اپنی نسل کنائیے، میرے دشمناں نال کھلو کے۔ اوہدے پچھلے ڈنگ زندگانی دے، میرا دعویٰ نبھسن رو کے۔ جیہڑے بھونکن کتے سائیاں نوں، ذل مردن ہلکے ہو کے۔ محترم بھائی شہباز بھلوانہ صاحب، محترم بھائی اعجاز بھلوانہ صاحب۔ بئی میں بخت ہوں رب دی دنیا دا، لے سن میری پہچان اے۔ میرے آیاں ملک تے تھر بندا، بندے بندے ہن پردھان اے۔ جٹ کہیں دے کول نبھا چھوڑاں، ہوندا اس دے مگر جہان اے۔ وگ ونجاں تاں یاسر سگویاں جائیں بن ویندیاں ہن گستان اے۔ بھاویں قوم قبیلہ نہ ای رلدا گوندلا، بھاویں قوم قبیلہ نہ ای رلدا، تیرے تابعدار رہیوسے۔ اس ویلے تیریاں غرضاں توں تیرے رشتے دار رہیوسے۔ اج فتوے لگ گئے دانش تے، کدی با کردار رہیوسے۔ سکہ ادن وی تیرے ای چلدا ہا، جداں اساں سردار رہیوسے۔ بھائی کاشف صاحب، جداں میں ابرار چا پڑ لایا، تیری سنگت وچ دسنا کوئی نہیں۔ میں مار کے آؤنا نعرہ علی دا، تینوں گھر وی لبھنا کوئی نہیں۔ تے میرا دعویٰ لگ میدان گیا، توں جھٹ وی کڈھنا کوئی نہیں۔ کاشف صاحب، جیہڑا ویلا پسٹل چائی وداں، اس میرے سامنے فیر تے کڈھنا کوئی نہیں۔ تاں بھننے آلے بھن لیندن، چنگی آکڑ تے وڈیائی نہیں۔ گل گل تے گل نہ پے گیا کر، تیرے وس دا روگ لڑائی نہیں۔ تینوں جان کے قاسم چھوڑ دتا، تائیں ڈانگ اجاں تائیں چائی نہیں، نہیں تاں بھن کے ٹوٹے کر چھڈساں، تیری لت ای سریا کائی نہیں۔ کم ظرف دے متھے اتے چٹ نہیں ہوندی، دس ویندن یار حدائیں توں۔ لجپال سجن تاں ساری زندگی نہیں ہوندے دور نگاہیں توں۔ جس بشر دی نیت اچ کھوٹ ہوندا، خالی ہتھ ولدن خانگاہیں توں۔ کتے جدن وی ہلکے ہو جاون، نہیں ٹلدے اپنے سائیں توں۔ گوندل صاحب، میتھے گھر ہوندا بھاویں ہک مرلہ، اوہا شیش محل بنوائیاں۔ تیرے پیر چمکدے ویہڑے وچ انج قیمتی ٹائل لوائیاں۔ تے توں کریں آ وعدہ آون دا، میں پھلاں نال سجائیاں۔ تینوں اپنا گھر وی بھل ویندا، انج باہیں تے ڈھول سوائیاں۔ انج باہیں تے ڈھول سوائیاں۔ بس ساڈے دل تے اجن نشان موجود ہن تیرے لگے ہوئے تیر نگاہیں دے۔ ساڈے ذہن توں نقشے نہیں لاہندے تیرے آون شام صباحی دے۔ کاشف صاحب، اج کل دے گزر ابرار نہ پچھ، او ہاؤں قیدی ہجر سزائیں دے۔ تیتھوں نکھڑ کے نیندر نہیں آندی، انج گھتی نی چسکے باہیں دے۔ گوندل صاحب، تیرے مگر تاں ٹھلن انابری کائی نہیں، لکھ ہوون تار جناح اے۔ اکھیں نوٹ کے مگرے بھجدا ہوساں، کیہڑی ویکھنی دھپ یا چھاں اے۔ تیرے واسطے سمبر کٹاں دے راہ تے، بھاویں رل کے مرساں تھاں اے۔ حالات دا سینہ چیر کے لکھساں، تاریخ اچ اپنا ناں اے۔ شہباز بھلوانے دی آل سنگت دی شریکت دی نذر دوہڑا۔ بئی تیری کپ کے جبھ تیرے ہتھ وچ دیساں، بھیڑا جدن بولیسیں بول اے۔ تے انہاں پنج ماراں میرا کی کر لینی، جیہڑے راہندن تیرے کول اے۔ ویلے نال توں بن ارمان سیانا، نہ بھن توں اپنے بھول اے۔ او جیہڑا 32 بور توں چائی پھردا اے، تاں پانی آلا چن پستول اے۔ ڈاکو چور تے مجرم لک نہیں سکدے، ہووے جذبہ نیک سپاہی اچ۔ چنگی نسل دا کتا وی وڑن نہیں دیندا کسے اوپری چیز نوں واہی وچ۔ انج قاسم غربت مونجھ کر چھڈیا، تیری حاکم لاپرواہی وچ۔ بندے گردہ ویچ کے آٹا لیندن، تیں ٹھگ سلطان دی شاہی اچ۔ شہباز بھلوانے دی آل سنگت۔ بنا جگ توں وکھرا بخشیا ہا یا اگر انت بخت وی لایا، تے ساری زندگی نال شریکاں دے وت کھندے سجن وتایا۔ چڑیا توں بعد مرینا ہیں ربا، ایہہ وی کرم کمایا۔ او جنہاں ہک ادھ آدمی ماریا ہوندا، توڑے انہاں توں تاج مرایا۔ جی جی گوندل صاحب، انہاں گل اچ قاسم پھس ونجنا، وت پھس کے آکھنا خیر اے۔ اساں گل نہ دسنی غیراں نوں، انہاں دس کے آکھنا خیر اے۔ اساں نال رقیب دے لڑ پونا، انہاں رس کے آکھنا خیر اے۔ اساں رو کے آکھنا مر گئے آں، انہاں ہس کے آکھنا خیر اے۔